کولوں منگنی ہے؟ عبداللہ بن عباس نبی پاک دا چچا دا بیٹا ہے، یعنی نبی پاک دا کزن ہے، تے میرے پیغمبر دا چچیرا بھرا ہے۔ آپ نے اپنے عبداللہ بن عباس چچیرے بھائی نو سمجھایا ہے، اور حدیث ترمذی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عبداللہ بن عباس جنہ چیزاں تے عمل کرنے والا ہو جائے گا بیڑا پار ہو جائے گا۔ سبحان اللہ، کیوں رب کو کیوں منگنا ہے؟ وہ سارے جگ دا داتا اللہ اے، او دا ڈیرا عرش مولا اے، تے جن پھڑ لیا اس دا پلا اے۔ قدرت دے عجب نظارے نے تھما باج آسمان کھلارے نے، اے میرے اللہ پاک دا نظام سنیو کہ توجہ فرمائیے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر فرماندے نے کوئی بندہ کسے دا کوئی بگاڑ بھی نہیں سکدا، کوئی بندہ کسی نے نقصان بھی نہیں دے سکدا۔ روایت میرے پیغمبر فرماتے ہیں اکثر دعا پڑھیا کرو، اللہم لا مانع لما آتیتا ولا موتی لما منعتا۔ جنوں اللہ دے دوے او دے کولوں چھین سکدا، او دے کولوں کوئی نہیں چھین سکدا، تے جدے کولوں اللہ پاک جنوں عطا جدے کولوں کوئی چیز چھین لوے اونوں دنیا جہان دی طاقت عطا نہیں کر سکدی۔ اور میرے پیغمبر نے السلام نے اگے فرمایا، او میرے سونے، او میرے جانثار، یا غلام سم اللہ تعالی وکل بیمینک وکل مما یلیک۔ آپ فرماندے نے کھانا کھاویں تے بسم اللہ پڑھ کے کھانا کھایا کر۔ اے میرے نبی دی تعلیم ہے، اوے مسلمانوں کھانا شروع کرنا ہے۔ اے اج دا مسلمان بھیڑاں دیاں گالاں کڈی جاندا ہے، نالے رب دے نعمتاں لقمے کھائی جاندا ہے، ماواں بھیڑاں بھی پونی جاندا ہے تے کھانا بھی کھائی جاندا ہے۔ دس برکت کتھوں آنی ہے؟ اج بندے کہندے نے میدا خراب ہے، اج کہندے نے کوئی چیز ہضم نہیں ہوندی، اور جدوں پھر ماواں بھیڑاں دیاں گالاں زبان وچ پیٹ وچ لے کے جائیں گا، پھر اوتھے پیٹ دے وچ جناب خوراک کتھے ہضم ہونی ہے؟ اوتھے گالیاں ہی نکلن گیاں تے ہضم ہون گیاں نا میرے سونیو، اللہ دے پیغمبر دی تعلیم نہیں۔ میرے پیغمبر نے فرمایا پتر عبداللہ تے جدوں کھانا کھاویں بسم اللہ پڑھ کے کھانا کھایا کر، تے کھانا اگوں کھایا کر تے سجے ہاتھ نال کھایا کر۔ ایک بندے نبی پاک نے فرمایا وہ کھبے ہاتھ نال کھانا کھا رہے ہیں، تے میرے پیغمبر نے فرمایا اللہ دے بندے سجے ہاتھ نال کھانا کھا، تے کہندا میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا، میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا۔ تے نبی پاک نے فرمایا اچھا چلو اللہ انج ہی کر دے۔ صحابی کہندے نے پوری زندگی او دا کھبا ہاتھ کھاندا رہیا ہے تے او دا سجا ہاتھ شل ہو گیا ہے۔ اونے میرے نبی دی حدیث نو مذاق کیتا ہے، اور اللہ دے پیغمبر دی تعلیم ہے۔ او لوگو اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جدو تواڈا بیٹا آئی جناب اس زبان دے اندر تھوڑیاں تھوڑیاں گلاں کرن لگ جائے، اپنے بیٹے نو گلاں تے نہیں لانا۔ آج ساڑیاں ماواں بھیڑاں پتر ہوندا ہے نا، دھی ہوندی ہے نا، تے جدوں گلاں کرن دے قابل ہوندے نے تے جناب بچیاں نو جناب پھر فلماں دے ڈائیلاگ ماں ہی سکھا دیندی ہے، ہاں جناب۔ پھر پتر نو چھوٹا جہا بیٹا ہے جدوں توتلی زبان دے نال جو کوئی الفاظ زبان وچ بچہ کڈدا ہے نا، اے جن فلماں تکنیاں ڈرامے اونے کدوں بھی رب دا نام لینا ہے۔ میرے پیغمبر فرماندے نے او لوگو جدوں بچہ تہاڈا گل بات کرن دے قابل ہو جائے تے اونوں کی سکھانا ہے؟ قولوا لا الہ الا اللہ۔ پہلا زبان وچوں تیرا بیٹا توتلی زبان نہ رب دا نعرہ بلند کرے، اپنے بچے نو لا الہ الا اللہ توحید دا جملہ سکھانا ہے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا تے جدوں تہاڈا بیٹا 7 سال دی عمر دا ہو جائے تے اللہ دے پاک پیغمبر نے انہوں نماز دی تلقین داخل ہے۔ اور میرے پیغمبر فرماندے نے وَفَرِّقُوا بَيْنَهُمْ فِي الْمَسَاجِدِ۔ آپ فرماندے نے لوگو اپنے پتراں دھیاں نو جدو 10 سال دے ہو جان نماز مار کے بھی پڑھاؤ۔ 7 سال دی عمر دے اندر حکم دینا ہے، 10 سال دی عمر دے اندر زبردستی مار کے بھی نماز پڑھانی ہے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا
فرمایا جدو پتر 10 سال دا ہو جائے او دا بستر الگ کر دیو سکے بھرا کٹھے سو نہیں سکدے بہن بھائی کٹھے سو نہیں سکدے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ میرے نبی فرماندے نے بیٹا بیٹی جوان ہو جان دے انہاں دے بستر الگ کر دیو حتیٰ کہ 10 سال دی عمر دے اندر اللہ دے پیغمبر فرماندے نے انہاں دے بستر جدا کر دیو اوے میرے سونےو سکا بھرا نہیں سو سکدا سکے بھائی دے نال تے ڈیکس دے اوتے بیٹھ کے کڑی تے منڈا سکول دے اندر مخلوطی نظام اندر پڑھ سکدے نے پھر جنازہ تے نکل جاندا ہے خیادا جدو جناب ساڈے سکولاں دے اندر جدو ساڈے کالجاں دے اندر جدو ساڈیاں یونیورسٹیاں دے اندر کٹھے کڑیاں منڈیاں منڈیاں نے بیٹھ کے پڑھنا اوتھے تعلیم حیا دی کتھوں آنی ہے اوتھے تعلیم قرآن تے غیرت دی کتھوں آنی ہے اوتھے حیا بھی چلی جائے گی غیرت بھی جائے گی او سونےو پردہ بھی نہیں رہے گا پردہ تے دور دی گل ہے تے ایتھے جناب نوجوان لڑکیاں مسلماناں دیاں سار دے اوتے جناب سار دے اوتے کپڑا ہی کوئی نہیں یونیورسٹی پڑھن جاندیاں پیاں نے اے حیا دا جنازہ بھی نکل گیا ہے اور میرے اور تساں دے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بیت الخلا اندر جانا میں میرے نبی فرماندے نے بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث اللہ میں خبیث جناتوں جننیاتوں پناہ منگنا وا میرے نبی فرماندے نے جڑا بندہ دعا پڑھ کے جاندا ہے جناب بیت الخلا دے اندر اللہ پاک انہوں جناتوں جننیاتوں شیطاناتوں شیاطین تو اس بندے نو محفوظ کر لیندا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ میرے نبی نے بیت الخلا اندر جان دا بھی طریقہ دسیا ہے میرے نبی نے قضاء حاجت تو واپس آن تو بعد دے اندر دعا بھی دسیے غفرانہ کا اللہ میں تیری پناہ چاہنا تیرا شکر ہے میں تو بچا لیا ہے اے میرے پیغمبر لکھیں سلام دی تعلیم ہے اور اگے فرمائیے غور آپ فرماندے نے من ضرب الحدودا وشق الجیوبا آپ نے فرمایا لوگو وشق الجیوبا ودعا بدعوات الجہلیتی میرے نبی فرماندے نے جڑی عورت میت دے اتے کھڑی ہو کے وین پاندی ہے جڑی بی بی وین پاندی ہے اے جہلیت دے جملے بول دیئے کدی اپنے سینے تے تھپڑ مار دیئے کدی اپنے منہ تے تھپڑ مار دیئے کدی جناب اپنے وال کون دیئے میرے پیغمبر نے فرمایا رب دا گلہ کر دیئے اللہ دا شکوہ کر دیئے میرے نبی فرماندے نے وَدَعَا بِدَعْوَ الْجَاهِلِيَّةِ اے عورت کھڑی ہو کے جہلیت دے شکوے کر دیئے اللہ پاک دے گلے کر دیئے میرے نبی فرماندے نے عورت وین پان والی بے صبری دا مظاہرہ کرن والی لیسا منا اس عورت دا میں محمد دی امت دے نال تعلق ہی کوئی نہیں میرے محبوب علیہ السلام نے فرمایا لولا امرتنا بصبر اللہ پاک نے مینوں صبر دا حکم دیتا ہے رب نے مینوں صبر دی تلقین کرن دا حکم دیتا ہے میرے محبوب علیہ السلام